زمانہ علیہ السلام بسم اللہ الرحمٰن الرحیم الہما کل ولیک الحجت ابن اللہ حسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی و حفظا و قائد و نصرا و دلیل و عین حتی تسکنہ ارزقا و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرجہم قائم آل محمد قبولیت وسع باوز بلند صلوات نعرہ تکبیر باوز بلند ہر بندہ بولے نعرہ تکبیر نعرہ رسالت مل کے بولو سارے بولو نعرہ رسالت باوز بلند نعرہ حیدری پھر بھی سونا نعرہ حیدری حسینیت مل کے بولو حسینیت یزیدیت یزیدیت اہل بیت جمی دشمنان تے لعنت منکر ولایت علی تے لعنت سید آدھا حق کھاون والا تے لعنت کنفذ ملعون تے لعنت منکر امام زمانہ تے لعنت گستاخ امام زمانہ تے لعنت جڑا لعنت نہ کرے اس بندے تے بھی لعنت بر محمد و آل محمد صلوات کو بدھاؤ ایک دو ڈبا انہاں نال کام نہیں چلدا ہاں اساں 5 محرم بائی پڑھ دے پئے اللہ مولا تھوڑی زندگی دراز فرماوے گھبرا تو نہیں گئے زدار دعا ابتدا ہے خلاق عالم مالک کون و مکان تھوڑا اس عظیم ذکر چرایا قبول فرما دعا ہے جتنے نیک ہوائے جے شریعہ گھنائے ہو مالک پورے فرما ذکر مظلوم جتو جتو کوئی مومن کوئی ماتمی کوئی عزادار کوئی پردادار چل کے ہیں اللہ قدم قدم تے ہزارہ نیکیاں نصیب فرما ذکر دا صدقہ مالک اللہ جتنے حاضر بیٹھن گناہ معاف مالک اللہ ذکر دا صدقہ اس کار خیرچ اس عشرائے محرمچ جنہ جنہ مومنین نے جس حساب نال حصہ رلائے اللہ توفیقات خیرچ اضافہ فرما عزت آبروچ اضافہ فرما دن دگنی رات چگنی ترقی عطا فرما ملک اللہ بانیان عشرہ دی توفیقات خیرچ اضافہ فرما الہی عزت آبروچ اضافہ فرما بھائی ایک ذمہ دعا لئیے غالباً حیدر نام ہے انہیں والد سے بیمار ہے مالک اللہ صحت عطا فرما مالک اللہ صحت کاملہ و عاجلہ عطا فرما مالک اللہ حجت دوراں امام زمن بقیت اللہ منتقم خون امام مظلوم دے ظہور تعجیل فرما مولا دی زیارت دے قابل بنا مولا دی زیارت تو مشرف فرما مریے تو حسین حسین کریں دے اٹھی ہوئے تو علی علی کریں دے دامن پنجہ بہرہ چوڑا دا ہاتھ اسا گنہگاراں دا عرض کریں مولا دے ملنگا تے ایمیں فتوے نہ لاتوں جوانی مانو بھائی جان میں بسم اللہ کرنا آباد و شاد رہو ہو سکے تو تھوڑا جی آواز دے اچھا نہ ہو سکے تو راضی ہیں مالک زندگی دراز فرماوے بغیر کسے تاخیر دے میرا دل ہے 417 سرائکی زبان نیاں مادری پدری زبان نیاں جناب دے حوالے کی تیاں جامل میرا دل ہے 70 پڑھی نہ وجنے
وسچی سرائی دے شریف عزداران دے دل لالی ڈائری تے ستر نقش کے جیونے میں عرض کاریاں مولا دے ملنگا تھے ایمیں فتوے نہ لاتوں اگے آجے مولا دے ملنگ مولا دے دلدار وی ہو دل مولا دے ملنگ مولا دے دلدار بھی ہونے مولا دے ملنگ مولا دے دلدار بھی ہونے آدھے تو خیال کرے ایمیں منہ نہ پھنا میں مولا دے ملنگا وچ مختار بھی ہونے زندہ باد بھائی جوانی مارچ میں بسم اللہ کر رہا آباد رو جوانی مانو بسم اللہ تو خیال کریں ایمیں منہ نہ بھناویں مولا دے ملنگا وچ مختار بھی ہونے عرض کی چوا دیئے ملک ولایت کا ولی دیکھا ہے وادی ملک ولایت کا ولی دیکھا ہے اگیا دے ہو بہو عکس خدا بندے جلی دیکھا ہے ہو بہو عکس خدا بندے جلی دیکھا ہے یہ براہمل مجھے گنگا کی طرف کھینچتے ہیں میں نے کوثر کے کنارے پہ علی دیکھا ہے زندہ باد زمانی مانو بھائی میں بسم اللہ کروں بھائی بسم اللہ کوشش کرو با جماعتوں کے درود بھیجو تھوڑا آواز کھولو ہاں بدھاؤ پھر بھی سونی سلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی من قول نبی الوعدہ مبین الماء والتین چواؤن الدرود بھیجو صاحب تاج والمراج سیدنا و شفینا و بالقاسم محمد صلوات وعلى أخيه ووزيره وابن أمه أمير المؤمنين امام دنام تجھواؤن الدرود بھیجو ماتم دی دعوت حسن المسموم وعلى حسین المظلوم المقتول البیار کربلا دکھیاں تلٹیاں بھینی دبھراؤ جنہ مستور علی آوازہ دے دی پیالا دئی وطن کیوں چھوڑے لیں جوانی مانو کوئی سوکھا چھوڑے وطن علی دیا دھیاں بیوی آدھے دی پیالا دئی میڈا غریب جوانی ہونے میں بسم اللہ آباد ہمیں نوکر سہی بین سلام سید آدھی آدھی ملے تو پکھی بھی آشیاں للی چھڑے لے بین مار ولیاں آئے حسین رنن کر یار رومن دے جو دیہارے ان ٹھیک چل رہا پر آواز نہیں ملے تو پکھی بھی نہیں ٹر دے تو کیوں ٹر دے آدھی کھڑی اکبر کو پرنوا دکھیا دی ٹانگ میں چوا بھیڑ بھیرا دا پلو بن گلیا فجر ٹر پو
الحسین علی دی دی جوانی مانو میں بسم آپ کا پالا ہے ستارہ آدھی فجر ٹر پوے آئے میرا غریب والسلام میں بسم اللہ کروں جوانی مانو آدھی کھڑیے وسن دی موسم اکبر جوانی آدھی بچڑے کو سیرہ پایا میرا تھوڑے دیا دا مہمان دین جو ہے سائیں جوانی نصیب ہوں بسم اللہ اے دے سونر نے ہو میرا دل ایک مہرہ لوین کر جاؤں 28 رجب ڈھلی ہوئی دیگر بھیرا دامن لپی کھڑی آدھی کھڑی ہے حسین بھین مرونی ایک کوئی ٹران دویلہ ہے سیدہ دے اممہ دی جائی میری مجبوری ہے میرے نانے دا دین نہیں بچدا میرے نانے دا دین بیماری اللہ وسبین محسوس کرے جدہ بیماری دا نام ہے پھرا دے سامنے والی ہے آدھی حسین دے دین بیماری وات بیا کو جلی نہ جلی او بین برکا پاتی کھڑی آئی وے ہائے حسین بجارے سائیں نوکر سائیں آدھا پیاں علماء یادن وہ بیمار نہ ہائیو تے مظالوم دی دھی دکھیائے اور بیمار تا چاہیے یوں ویلے جدان کھڑے لبے سوکھی نکھڑیے مجال جوانی مانو تابدار سے آدھا پیاں علماء آدھن بیمار نہ ہائی تے مظالوم دی دھی دکھیائے اور بیمار تا چاہیے ہوئے لے جدان کھڑے لبے جوانی نصیب ہونے بسم اللہ کرا اے دے سونے روپائیوں میرا دلہ دے ایک مہرہ لبند پڑھا سائیں ممبر حسین تے ہاتھے او بند پڑھنا جاندے تے مجلسہ مقوینیل اے بند میں پورے ملک کچھ پڑھے پنجی رجب میں پکی شاہ مردان پڑھے میں کو جوانے آگا پڑھن نہیں دچا جڑے حلقے دے ماتمی جوان بیٹھے ہو بزرگ پردیوں نے کوئی کم سن دھی بن ماں پیو دے ہو تے نہیں رائے سکدی ہی کلارا او حیران میں کیویں اجڑی لے ڈٹھا پیو دا بند دروازہ یا حسین حیران میں کیویں نکھڑی لے ڈٹھا پیو دا بند جوانی مانے ستر اوکھیے پڑھا جا او جنے جوان بیٹھے ہو او ہاتھ لب کے ویر علی اکبر دا آکے سوچتا صحیح کلارا او تو سٹور ونجنا ہے میں مار ونجنا ہے میرا چیسی کھاؤ لے جلارا حوصلہ تو سٹور ونجنا ہے میں مار ونجنا ہے میرا چیسی کھاؤ بسم اللہ کرنا آباد نامے سونے رنے ہو اللہ عبادت قبول فرماوے وہ ہنجاونے جاندے تلے سید آدھر رومال آوے جاندے ہوتے 1600 میل دی تھکی ہوئے سین دی مور ہوئے حکم دے مطابق اگر جناب دی اجازت ہوئے تو جناب کو سونا جیاں قصیدہ سنائے ہے پروگرام سارا دسیں چلو قصیدہ پڑھاونا لی صلوات پڑھو اللہم یا علی بسم اللہ
اللہ قصیدہ جو سنن تے بالکل موڈ ہے میرے دل آدھے قصیدہ میں موہر والا پڑھا درجات بلندوں میں میرے دادے مرحوم دے انہوں دا قصیدہ پڑھا ونجے سے ہے پروگرام سارا دسیں بھائی جان بڑے اچھے عزدار آفاق مجالس والے تھوڑے عرصے بہت بڑا نام کمائے مالک زندگی دراز فرماوے پڑھو قصیدہ بھائی اللہ کرے جی سپیکر ٹھیک تھی ویسی ساری اپنی قسمت جیسے فٹے اللہ کرے فٹ ہو ویسے سائیں جیڑا پڑھتا ہے وہ کو پتہ ہے چلو دعا کرنے ہیں بھائی اللہ تکو اگلے سال اے سیٹ تا تیرا سرو نہ ہوئے تے تکو اللہ 5-7 نویں سیٹ دے وے اور مولا تیرے رزق کی مزید اضافہ فرماوے ہو آؤ دساں تھوکو ارشاد کیا ویکھیے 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 آؤ دساں شاد کا بیٹھے آؤ دساں تک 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 شاد کا آؤ دساں تک شاد کا بیٹھے آؤ دساں تک شاد کا بیٹھے اس علاقے والے معراج والی رات بیٹھے آؤ دساں تک نبیاں دا سلطان ختمی مرتبہ رسالت امام معراج تے گئے واپس ولے شاد کا بیٹھے صحابی کٹھے ہو کے کولے آدن جا رسول اللہ معراج تے گئے ہاوے سب رساؤ ہوتا دچھا کیا ہاوے شاد کا نبی جڑا جواب دچھا شاد کیا ویکھے رات میں راج دے کعبہ کا سیل تے رات میں راج دے کعبہ کا سیل تے میں خدا دی جاتے اپنا بھرا ویکھے آباد رو سائیں جوانی مانے یا علی بادشاہ علی کوئی طبیعت لگی ہے سائیں آباد اشاد رو زیادی نصر وصر نہیں کرنی 2:17 ڈائریکٹ شیر جناب دے حوالے میرا دی شب عرش اولاتے میرا دی شب عرش اولاتے ویر کنڈ ٹھائے ہر ایک جاتے ویر کنڈ ٹھائے ہر ایک جاتے آیا صاف پہچان نور پر دیو چوں صاف پہچان سچ پر دیو چوں ہاتھی علی دا میں تے باہر آدیا ویکھیا یہ علی بادشاہ بہت مہربانی اللہ صحت رہے بسم اللہ سائیں بسم اللہ بڑی ایک سطر اور بھائی ہے پروگرام سارا دا
او مولا دی شان دا منکر مکرو نال گل او مولا دی شان دا منکر دینے شرک دے فتوے اکثر دینے شرک دے فتوے اکثر خامخواہ نال سے عادل دار جو خامخواہ نال سے عادل دار جو تیری میں سورا ری جھگڑ دا ہے کیوں تیری میں سورا ری جھگڑ دا ہے کیوں جا کے پوچھا شافعی تینو سے ری کنو جلنا علی ویچو یا پڑا خدا ویکھی آئے میں بسم اللہ کروں میں بسم اللہ جوانی میں راضی بیٹھے ہو بھائی کوئی طبیعت لگی ہے صحیح ایک سطر ہو رہی پڑھ دوں صحیح پچھلے بھائی چلو کوشش کرو صلوات پڑھو اللہم قصیدہ بیا بھی میرا دل ہے داد مرحوم دا پڑھا ونجا سائیں اللہ قبر چاندنی فرماوے میرے داد مرحوم دی انہوں دا قصیدہ جناب تک پہنچاؤں سہیں قصیدہ پڑھ کے میرا دل ہے میں چہرے پڑھاں چپ کر گئے بزرگ پڑھ دیں انہیں اینو بندہ نہیں اللہ دا جے کو حیدر نال پیار نہیں بندہ نہیں اللہ دا جے کو حیدر نال پیار نہیں بندہ نہیں اللہ دا جے کو حیدر نال پیار نہیں بندہ نہیں اللہ دا جے کو حیدر نال پیار نہیں بندہ نہیں اللہ دا جے کو حیدر نال پیار نہیں بندہ نہیں اللہ دا جے کو حیدر نال پیار نہیں اونی بیڑی ہاتھ وچ بڑسی پار نہیں اروار نہیں او بندہ نہیں زندہ باد بھائی جوانی مانو تیرا رجب ددی سب دعاؤں کا محرم میں سارے بات صحیح ہو سمجھ گئے ہو سب تیرا رجب ددی علی بادشاہ عالم نور کو چھوڑ کے عالم ظہور کو زینت بخشی جیڑا بندہ لفظاں دا خریدار ہے بھرا نے بھرا کو اچھا دچایا ممبر تے کھڑا دا لاؤڈ سپیکر تے کھڑا دا اتنے تک امامت تک نہیں کھولیا جیتے نبوت دے چہرے دی زیارت نہیں ہوئی بھائی جان یہ علی بادشاہ بھرا نے بھرا کچھ آیا آگ کے پینگے سمایا مکہ دے وچ ایک سب جیڑا میار الوالد جیڑا حرامی تے حلالی دی بولیں یار پہچان کریں دا انہیں سب چھوڑیا سب پینگے دروانہ ہویا انہوں دستور دے مطابق معمول دے مطابق میری سین دے کھلور تجم ہویاں سین مبارک لایا وجہ لایا ید لایا لسان لایا اذن لایا مبارک مبارک دے شور بلند ہوئے سب پینگے دروانہ ہویا اور تا میری سین دا موڑا حلاکہ دین سین دیکھو تا صحیح سب پینگے دو پیا مہندہ ہے بی بی دامن چھڑا کا دے چپ کرو درے تو ماں جدہ پتر حیدر زندہ باد بھائی یہ علی بادشاہ علی درے تو ماں جدہ پتر حیدر نہ ہوئے جوانی نہیں ترائے دن دا سامنے تیرے آقا امیر دا سب پینگے دو کول آیا دو انگلی ودھائیاں سب دے موج پاکا دن سب ہو کے کیوے آئے شہر دی کچھار نو زندہ باد بھائی
میں بسم اللہ کرا فرمائے لین سپ ہو کے کیوے آئے چھوڑ دے کچارنا سپ ہو کے کیوے آئے چھوڑ دے کچارنا پہلے تو سجان میں کو پیچھے ڈنگ مار دو پہلے تو سجان میں کو سر چاپ ڈنگ مار دو تے کو سختی چاہو اے پیگا ہے کوئی غار نہیں تے کو مچھلی واگ نچیرا وال میں حیدر کر رہا نہیں جوانی مانو میں ہوں مقتول دوا کیا پڑھنا تے جیندی لاش بازار پھرائی گئی جیندہ سار لٹکا دار کوفے تے کل شہر چہی ماتم سونے لگ دے جڑے جوان بیٹھے ہو لٹکا دار کوفہ دے کل شہر چہی جیندہ سار لٹکا دار کوفہ دے کل شہر چہی جوانی مان ستر اوکھیے او جیندی جوڑی میں دریا دے اتے دردی نال کھائی گئی اور جیدی زوجال الموئی دنیا تے لاہور چدفا لے کرائی گئی حوصلہ حوصلہ جیدی زوجال الموئی ہے وہ دنیا تے لاہور چھیٹ دہاڑے حسین دا وکیل کوفیاں دا مہمان رہی ہے کتنے دیں 2 مہینے تے 6 دیں پہلا جڑا 46 دہاڑا ہا نا اے حسین دے وکیل دا بخت امن دا دہاڑا ہا این دیں تو بعد جڑا وی دیں چڑھے ہک بے چو ود ظلم تے ستم دا دیں چڑھے 80,000 بندے حسین دے وکیل دے ہاتھ سے بیعت کی تھی جڑا ڈٹر نہ کوفہ دے حالات ٹھیکن کاغذ قلم دوا چیس حسین بادشاہ دو خط لکھس آدھے اکبر دا تصحہ بابا او اکبر دا غریب بابا بیا کے نہیں نہ منے تیرے نال ہن علی دیاں دیاں کوفے دے حالات ٹھیکن بھینی کنا لا کے انہیں کوفے لگا او میں صدقے چھیماں ماتمیوں جدا خط لکھ بیٹھے جوانی مانے کوفے دے حالات بدلن لگ گئے لوگاں کیتی ہوئی بیعت چھوڑنی شروع کر دی چیئے 8 تے 9 ذوالحج دی درمیانی رات جدہ مغرب تے عشاء دی نماز پڑھا کے پچھاں تے ڈٹھسنا جے 80,000 بندہ ہوندہ آج جوڑی نظر آئیس جوڑی کنا لا کے کوفے دیاں گلیاں ٹردہ ودے جیڑے دروازے تے ویندے لوگ دروازہ بند کر چھڑیں لیں کہیں ویلے ہوں دیوار نال ٹکر مریں دے کہیں ویلے ہوں دیوار نال ٹکر مریں دے آدھے اکبر دا بابا ارمانے میں تکو کوفے آمن دا خط نہ لکھا ہویا آدھے میں مرداں ہی کلا مری نبدی پئیے تیرے نال بطول دیاں تھیاں دی دوانی مانے اور میں صدقے چھیماں جوڑی کنال لا کے قاضی شرائع دے دروازے سے آئے آدھے قاضی میرے نال کوفے دے لوگاں چکی چیئے بے وفائی میرے کولے عباس دی بھین دی امانت 70 تئی آئی میرے کولے
غازی دی بھین دی امانت قاضی منت لائے نہ کو اپنے کول رکھشا جڑا مناسب ٹائم دیکھے نہ کو مدینے پہنچا چھوڑے مچمی دارو جوڑی کو جوانی نصیب ہونے میرے کولے عباس دی بھین دی امانت انہاں کو اپنے کول ٹکا چا جڑا مناسب وقت دیکھے انہاں کو مدینے پہنچا چھوڑے جوڑی کو قاضی شرائع دے حوالے کر کے حسین دا وکیل کوفیہ دے گلیاں ٹردر دے کوفے دے وچ ایک علی دیاں دھیاں دی شاگرد ران دیے جند نام ہے توہ اے عاشق آل محمد ہے جن دے دکھ جیری دی موت مسلم دے دکھاں کو یاد کر کر کے ہوئی اے او ہے جن کوفے علی دیاں دھیاں تو قرآن دی تفسیر سکھی ہے ماتمی دارو علی دی شہادت تو بعد 6 مہینہ دے بعد جدہ حسن بہنی کنا اللہ کے مدینے وال گیا ہے نا اجے لئی مسلح تباہ ہے دعا دے ہاتھ بلند کرے تے آکھیا میرا اللہ کوئی ہو نہیں ہو سی جدہ کوئی ہاشمی میرا جوان تھی سی ان دی دعا قبول تھئیے زندگی دی چھکڑی رات مسلم ان دے دروازے تے آ بیٹھے امیر نہ بنے اللہ واسطے امیر نہ بنے بھلا انہیں عزدارو زندگی دی چھکڑی رات حسین دا وکیل ان دے دروازے تے آ بیٹھے ان دروازہ کھولے حقل مار کہہ دیو مسافر او لراسی این میں رات دے جو میرے بوہے تے بیٹھے تیرا گھر کوئی نہیں مسلم دے تو میرا گھر ہوئے آمین میں رات دے تیرے بوہے تے نبا وہاں آواز سنیانی اس بھئی ودا کیا دیے بسم اللہ مسلمیں آواز اندے ہاں میں حسین دا سفیر ہاں آدھیے جلدی کر دروازے تے نبہے اندر لنگھا بھلا انہیں جوانی مانو میں بسم اللہ کنا زندگی دی چھکڑی رات حسین دے وکیل توہ دے گھر گزاریے او بسی سرائی گرد و نواد شریف عزدار توہ دی میں مسلح بچھا دیچے میں کھانا پیش کیچے آدھے ہک نظر کھانے دو ڈٹھس بھئی نظر میں دو ڈٹھیس میں کو آدھے توہ بہن کھانا چاگن چنگا نہیں لگ دا آواز نے کیوں آدھے میری جوڑی قاضی شرائع کھول رہ گئی اللہ جانے میرے پتروں کو کہ کھانا دیتا ہو سی یا کوئی نا تو آدھے ساری رات میں مسلم دوین سر دی رہیاں آدھے ڈھلی ہوئی ادھرات مسلم دے مہمان آگئن کون مہمان کنوں دکھے پاسے علی آئیے کنوں علی آئے کنوں محمد آئے آدھن مسلم بہر اللہ کل سادہ مہمانوں سے اور جڑے جوان بیٹھے ہوتے حلقے جماعتمی ہیں بیٹھے ہو اجا صبح دی نماز دے بعد حسین دا وکیل مسلح تے بیٹھا یا باروں گھوڑاں دے ٹاپن دی آواز آئی ہیں مسلم حقل مار کے دے توہ بھین میں کو جنگی سامان چارے میں کو لگ دے دے دشمن دی فوج کو کہیں میری مخبری چکی چیئے تلوار ڈھال پا کے حسین دا وکیل دروازے تو باہر نکلن لگے اور جڑے حلقے دے ماتمی ہو توہ دیوار نال ٹکر مار کے دیئے واہ غربہ چاہا آئے جوانی مانا اونا قدمہ چے واپس والے توہ بھین غربت دوین کیوں کی چاہی آدھی مسلم ارمانے آج میں مرد ہوں وہاں آدھی میں تلوار چاہ وہاں ڈھال پا کے تیرے نال جنگ کرا وہاں آدھی مسلم تکو کلہ نہ مری جانے وہاں حسین دا وکیلہ دے مقام دی چھاتے چڑھوان برکہ پاک دیکھ لکھا نال حسین دا کلہ وکیل لڑدا کی ہے اور جوانی مانے ایڈی جنگ کی تیس میں بسم اللہ کرنا اور کی تی تس دی حالت چیس علامہ محمد مہدی مازندرانی مالیو سبتین چ لکھ دے 77 میلان دا شہر ہا کوفہ دی کوئی او گلی نہیں جتا مسلم لاشاں دے ڈھیر نہ لائے ہومل علامہ صاحب لکھ دے کوفہ دیاں گلیاں دا نالیاں دا پانی آج کوفیاں دے خون نال پیا واندے ماتمی دارو جنہ فوج ختم ہوئی ہے نا ایک کرامی بھائی دوئے ابن زیاد دے کھول گئے آدھے ایک دستہ ہور دے ابن زیاد آدھے لڑن آلے کچنن آدھے لڑن آلے تا ہک ہوئے
آدھے شرم نوے آندہ ایڈے وڈے دستاں تو ایک نہیں لہندا ماتمی ازدارو تونی جو ظالم ہاتھ سار جھکا کیا دیتے ہیں ہاشمیوں کو لڑدا جو قدا نہیں رٹھا آدھے اجا توین کر کے درمانے مجھے نال عباس ہویا آئے ماتمی ازدارو انہیں رٹھائے زمینی جنگ ممکن نہیں یادن مکانہ نہیں چھتاں تے چاڑ ونجو میں دا جڑی جنگ گئی او کوفے دیاں گلیاں چاہیے ہون انہا کمینہ حسین دا وکیل تے ظلم کیچے ہون کوئی سید بیٹھے بہنی دا بال ہاں قدمہ چے ہاتھ رکھ کے معافی منگساں بلکہ قدمہ چے منہ رکھ کے معافی منگساں سچرہ بڑھیاں ہو کھیل انہا حسین دے وکیل تے ترائے ظلم کیچل اللہ سے برداشت کریں پہلا ظلم انہا کمینہ پتھران دی بارش کیچئے دوجہ ظلم انہا کمینہ تیران دی بارش کیچئے تریجہ ظلم بڑا اوکھا انہا کمینہ نیا کمینیا عورتاں پرانے کپڑا کٹھار کے حسین دے وکیل تے سٹے بہدہ بہدہ مٹی تے بہ گئے آدھے اکبر دا بابا میری حالت دیکھ یا حسین بھلا ہونے چلو ایک روایت پڑھنا مقدمینی میں پڑھ گئے بزرگی میں پڑھ گئے بزرگ پڑھ دی انہیں ایک کمینی عورت چکی دا پوڑ سٹے پوڑ سمجھیں دے ہو پرانے دور چھت چھالیاں چکیاں ہونی ہیں ان دا پوڑ سٹس حسین دے وکیل دے سارتے آئے حسین دے وکیل دا سار ایمیں کھل رہے جی میں رہالج قرآن کھل رہے باندہ باندہ مٹی تے بہ گئے زخمی حسین دے وکیل کو انہا کمینہ پابند کیچے اوہ اس علاقے دے غیرت منت شریف عزدارو حسین دے وکیل دے ہاتھ بدنے پس سے گردن حسین دے وکیل دے زرہ دے سراخ خون دے پرنالے بنے ہوئن کمینے دے دربارچ گھن لیل حسین دا وکیل اندی آنکھی چک پاچس حقل مار کے دے ظالم دا بچہ کہڑا قصور ہاں میں سید دا تو امیر بن کے بیٹھا سننے میں حسین دا وکیل کھڑا پڑھ دا کہڑا قصور ہاں سید دا اے ظالم دا بچہ دے مسلم جیڑا میرے درباری چاندے میں کو امیر سدیں دے میرا سلام کریں دے جناب مسلم دے پاس دے کہ دے او ظالم دا بچہ تو امیروں سے کوفے دے بغیرت لوگاں دا مسلمہ دے ماری یا مالی امیروں سوال حسین آدھے میرا ہکو امیرے جڑا اکبر دا بابا حسین ہے او اس علاقے آلے ہو جس ویلے آقا جو میرا امیر اکبر دا بابا حسین ہے ہم اتمی زدارو دربار دے کھولے جو ایک پر زدار دی بری ہوئی کو کہیے آدھی مسلم میں بطولہ میں بکیہ چھوڑیا آدھی دشمن دے دربار میرے بچڑے کو امیر سدیا آدھی مسلم وعدہ پہ کرنیا قیامت تک تو امیر صدی سے میرا حسین غریب ہے کرنا ماچا کرنا میں بلن آدھی مسلم تو امیر ہے میرا حسین غریب ہے آمات میرا دارو ہن ملے لکھا بالا کل پچھو جو آئیزا کر خیدہ مضمون پڑھے بچہ یاکسن حسین غریب مسلم امیر آمات میرا دارو ممبر حسین دی قسم ہے ایک کمینہ دجلا دو کہ تی مری توہین برداشت کرے سو آدھے بھرے مجمج مری توہین کی چیز آدھے رہا نہیں کرنا ایدے ہاتھ پسے گردن بدے ہوئے ایک خدار علماء دیاں پوڑیاں چڑھا ہمات میں آدھے پورا کوفہ دار علماء رد تلے کٹھا ہوئے ہن 70 بڑیوں کیے 6 جلادہ حسین دے وکیل کو پکڑے ترائے سجن پیالے ترائے خبول پیالے لبیاں دے سلطان کل پچھا گیا مولا ای دنیا دے سب تو وڈی تکلیف کیڑی ہو دیئے لبی دی رولے رولے ڈاڑی پس گئی آدھے وڈی تکلیف ہوئے ہو دیئے جڑا قید ہاتھ بدے ہوئے کوئی تماچا مارے سجے پاسے والے پیار کرے لے
مسلم کھبی دیوار کرنا میں بلند جوانی نصیب ہوں لے کھبے پاسے والے پیار کریں لے مسلم سجی دیوار دا سہارا ول گن لے آدھے اکبر دا بابا میری حالت دیکھ میں تماچے ودا ڈھلینا آمات میرا دارو پتہ ہی وے حسین لے وکیل دا سر کھائے قلم کی چاہے ای کمینے دا نام بکران بن احمران اے او کمینے جد پیو کو مولا علی جنگ نہروان اچ قتل کی چاہ اے کمینہ دے حسین لے وکیل دا سر میں قلم کرے لا آدھل تو کیوں قلم کرے لا اے آدم میں علی تو بدلا کھلنا آدن بدلا کی میں گھن سے آدن شریفہ کو دھی آدھے دکھ زیادے ہولے آدھے میں آج علی دی دھی کو بیوہ کرے لا جی جوانی مانے بھلا انہیں دا دارو امات میرا دارو دارو لمارت دی چھاتے گھلنا ہے انہوں مسلم سار جھکایا ہے ایک کمیلے تلوار علم کیجئے اچھائے حالت اہل سوار حسین دے خیمے مستعمل عامر تلات الارک دے درمیان لگے ہوئے ہیں اور اس علاقے آلے اور جب صبح دی نماز دے بعد حسین مسلح تے بیٹھا آمات میں ہو یا بارو غازی دے رومن دی آواز ہے حسین تو مسلح چھٹا ہے عقل مار کا دے غازی وقت خیر آئی آدھے مولا ساری رات مجھے دریا عربی بھی ستی ہے لمری بھیڑ ستی ہے آدھے مولا لمری بڑے دیا ستی ہے ادھی چڑھے مجھے کھولی ہے آدھی ماما پتہ کر دے کوفہ نیڑے سارے بھیرا جوانی مانے سادہ بابا نہیں آیا غریب دے عباس سے آکھنا کے چانے آدھے منو اجازت دیو میں کوفے ویلا میں بھڑے دا پتہ کرینا میں بھراؤ دا پتہ کرینا اور جلے لفظہ واسے محلت کنایا آمات میں ادارو حسین دا لمبا سور کیوں کرینا آدھے تک مسلم چھائی ملوینا حسین اگلی دراز کی چیئل جدہ عباس جٹھائے اس والے مسلم سار کمینے دے ہاتھی تلوار آئی اور غازی دا متھا قدمات لگ گئے آدھے مولا پہلے نہ ونیا اور میں ضرور وینا سیادہ دے غازی کیا ڈٹھائی آدھے مولا مسلم سر جو گئی کھڑا ہے کمینہ تلوار چاہی کھڑا ہے حسین دے عباس ذرا تلنا تے دیو آمات میں ہو جدہ غازی ڈٹھا ہے غازی منہ تے ماتم کیتا ہے آدھے مولا کوئی کالے برکے آلی بی بی ہے اور جڑی جھولی بڑھائی ودی ہے آدھی ودی لایا اور لایا میرے بچڑے دا وکیل آدھی میں بکیا جی کرا جوانی نصیب ہوں نے غازی آدھے مولا میں کو اجازت دیو میرے بھرا دلاش زمین تیاسی میں بھرا دلاش جھلیسا مچ میں دارو حسین آدھے عباس انہوں ماں کوئی گل کریں دی ودی آئی آدھے مولا ہوا کو حکم دو میں امڑی دی گل سننا مچمیو بطول جڑا وین کی دے پڑھا چاہو جڑے حلقے دے مچمیو رو رو کیا دینا رو غازی میڈا چل بچڑا اولا رو غازی میڈا چل بچڑا اور گھنا اٹھنا دا میڈا چل بچڑا اولا رو غازی میڈا چل بچڑا اولا رو میڈا چل بچڑا بچڑا میں بکیا چھوڑ کے آئی ودی میں کو پاسے دے بھول دارد گئے میں کو پاسے بھول دارد گئے میں کل دی کو سے آئی
حلقے دے ماتمی ہو آدم مولا میں کوئی اجازت دیو میں دے دا پیا کمینی عورتاں دے ہاتھ جو پتھر لیا آدم مولا میرے بھرا کو پتھر مرے چلو اور انہیں بطول تیرو کیا دے غازی گھبرا لئی توڑے جتا لے توڑے جتا لے پتھر وسا فل پائے توڑے جتا لے ظلا توڑے جتا لے پتھر وسا فل پائے کوئی پتھر نہ لگا سی مسلم کوئی پتھر نہ لگا سی مسلم کو میں ہاتھ پاسے تو چاہی گناو جنازہ ملک نہ دکھائے متا غریب دیا دھیاں نالوں امات میں وہ جنازہ چنگا نہیں لگدا جدے تدھی وین کرن آلی روئے الواسے وین کرنا جڑے حلقے جماعت میں ہو امات میرا دارو جس ولے پتہ لگا جو مسلم لہے گئے امات میرا دارو حسین دی آلیہ بھینے سال تو چادر ڈھلی ہوئی ہے اچھا آئیے جی چاباز دی بھیڑ بیٹھی آئیے اچھا لنیت روکا دیئے چادر لہا چادر لہا چادر لہا چادر لہا چادر لہا خاکار واچا خاکار اجڑل تڑے دے ارمال بہو اجڑل تڑے دے ارمال بہو ہلو لٹے بسدی رسدی لٹے بسدی کرو ماتا بابل دی جائی بابل دی جائی تائے باغی اجڑے نہ کائے دی جائی اجڑل تڑے دے ارمال اللہ لعنت اللہ